سگیا ہائے افسوس ساڈے تے اساں اوترے رہ گئے دنیا جوگے دنیا کماؤ 60-65-70 سال دا ہویا کنجر ریٹائرڈ ہو کے ساری زندگی انگریز کافر دی نوکری کردیاں لنگ گئی ہن گٹے گوڈیاں دے وچ جیسے ککھ نہ رہیا تے حالے بھی جدوں بھی بولے گا انگریز دے حق وچ جمہوریت دے حق وچ امریکہ دے حق وچ بے ایمان اسرائیل دے حق وچ جدوں بھی بھونکے گا کافر دے حق وچ بھونکے گا محمد کریم دے دین دی دشمنی لاکھ لعنت اے جھی زندگی تے اس زندگی نو کما کے اساں کی لینا ہے اے کامیابی نہیں اے میری لعنت ناکامی ہے رب العالمین دے عذاب جہنم نو دعوت دینے والی گل ہے او سگیا جے کامیابی لینی ہے انگریز تو نہ پوچھ کہ کامیابی کیڑی شے وچ ہر مخلوق دے خالق تو پوچھ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الإنسان ما غرك بربك الكريم صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے حضرات محبت ذوق و شوق نال درود و سلام دا نظرانہ پیش فرماؤ. والصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا رحمة للعالمین وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. حمد و ثناء درود ختم الانبیاء له التحیت و ثناء بعد. دعا ہے حق تعالی جل مجدہ الکریم مولا اج دی اشبا برکت محفل مبارک محفل ختم مبارک نو اپنی رحمت دی بارگاہ وچ قبول فرماوے. محمد بوٹا صاحب نے اپنے والدین دے ایصال ثواب دی خاطر منعقد کی تھی. پروردگار جل شانہ محمد بوٹا صاحب دے والدین دی مغفرت فرمائے اور انہاں نو اجر عظیم عطا فرمائے. حضرت علامہ استاد العلماء والفضلاء حاجی محمد دین صاحب زید مجدہ الکریم اور واعظ اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد جاوید احمد چشتی صاحب زید مجدہ الکریم. پروردگار عالم جل شانہ اپنے پاک حبیب دا صدقہ انہا علماء خطبہ دی سیادت و صدارت دے وچ تواڈا میرا مل بیٹھنا قبول فرما کے اپنے سب واسطے ہدایت و رحمت و مغفرت دا ذریعہ بناوے. جناب انہوں نے اس وقت جڑا موضوع سناونا ہے اس دا عنوان ہے
انسان دھوکے میں ہے، انسان دھوکے میں ہے۔ پروردگار عالم جل شانہ نے ایک دنیا بنائی تے دنیا دیا نعمتاں سکھ سجاوٹاں بناوٹاں جو کچھ مولا سونے نے یہ بنایا۔ ایک آخرت والا جہان بنایا ہے تے آخرت دے جہان وچ پروردگار جل شانہ نے جنت دا ٹھکانہ اور اس جنت دیاں نعمتاں بنائیاں۔ دنیا تے ایدیاں نعمتاں بناؤن والی ذات وحدہ لا شریک مولا دیئے تے اسی ذات نے جنت اور اس دیاں نعمتاں بنائیاں نے۔ ہن دنیا تے جنت ایدے وچ ساڈے واسطے فرق کیا ہے؟ پروردگار نے ایک طبعی تے فطری تقاضا حضرت انسان دا رکھیا ہے کہ انسان دے اندر مولا سونے نے سارے اعضاء دا بادشاہ بنایا ہے دل نو، تے اے دل بیچارہ ذاتی طور تے نہ تے دنیا نو محسوس کر سکدا ہے تے نہ ہی جنت نو محسوس کر سکدا ہے۔ اے بیچارہ محتاج ہے انہاں 5 حصاں دا جڑیاں محسوس کر کے تے خبر دیندیاں نے دل کان سن کے تے خبر دل نو دیندا ہے، اکھ ویکھ کے خبر دل نو دیندی ہے، زبان چکھ کے خبر دل نو دیندی ہے۔ اسی طرح نال ہاتھ مس کر کے زبان چکھ کے نک سونگ کے یہ 5 حصہ پروردگار جڑیاں بنائیاں نے اے محسوس کر دیاں نے تے محسوس کر کے خبر دل نو دیندیاں نے۔ ہن اے طبعی تقاضا ہے کہ جڑی شے انہاں حصاں دے احساس دے نال دل تک خبر جڑی پہنچے او چنگی لگے دل نو، دل او دا طلبگار بن جاندا ہے، لیکن ہے مجبور خبر انہاں حصاں نے دینی۔ کان کوئی شے سنی ہے چنگی لگ پئی ہے تے دل آکھے گا پھر سن۔ زبان کوئی شے چکھی ہے چنگی لگ پئی ہے، مٹھی ہوے لوڑی ہوے کراری ہوے چنگی لگ پئی ہے، انہیں آکھنا ہے ہور چکھ۔ انجی اے اعضاء جڑے حصہ والے نے محسوس کرنے والے نے اے کوئی جدو خبر پہنچاؤندے نے۔ ہن مسئلہ کی ہے حضرت انسان دا رب تعالی نے ایک امتحان رکھیا ہے، کیا او اے کہ ایک ہے دنیا جدی ہر نعمت محسوس کیتی جا رہی ہے، کسے نعمت نو ویکھ رہے ہیں، کسے نو کھا رہے ہیں، کسے نو چکھ رہے ہیں، کسے نو مس کر رہے ہیں، کسے نو سن رہے ہیں، یہ ساریاں نعمتاں محسوس ہو رہی نے تے جدوں محسوس ہوندیاں نے ہن دل انہاں دا طلبگار بندا ہے۔ ہن وحدہ لا شریک امتحان کی بنایا ہے، وحدہ لا شریک نے فرمایا وجھلا انسانا کہ جیڑی دنیا میں خالق تعالی نے بنائی ہے ادھے نالوں کئی ہزار گنا بہتر جنت تے آخرت والی او زندگی بنائی ہے، او نعمتاں بنائیاں نے۔ ہون امتحان اس گل دا ہے کہ ایک دل جیڑا اعضاء دے آنکھیں لگدا ہے، توجہ ہے
انہاں حصہ دی خبر لیندا ہے تے خبر لے کے دل اونا چیزاں دا عاشق بندا ہے، اونا دا طلبگار بندا ہے، اونا چیزاں دی حصول واسطے کوشش کردا ہے تے ایک ہے جڑیاں اعضاء نال محسوس تے نہیں ہوندیاں، لیکن یہ تینوں دس دیتا ہے کہ جڑا دنیا بناون والا ہے اسی ہی جنت بھی بنائی ہے۔ ہن تو اپنے اے اعضاء جنہاں نو حصہ کیا جاتا ہے، حواس خمسہ جنہاں نو آکھیا جاتا ہے، اگر انہاں دے محسوس کرن والی خبر لے کے تے تیرا دل او بنے انہاں چیزاں دا عاشق جڑیاں محسوس ہون والیاں چیزاں نے، تے اے ہے نیچر، فطرت، طبیعت۔ ہر کوئی انہاں چیزاں دا طلبگار بن جاندا ہے جڑیاں محسوس ہون، لیکن خدا تعالی جل شانہ کسے حس نال محسوس ہو سکدا ہے؟ سارے انبیاء انسانی بشری لبادے وچ تشریف لے آئے نے، لیکن انسان تے یقیناً ہے نے، لیکن اونا دی رسالت، اونا دی نبوت کسے حس نال محسوس ہو سکتی؟ عقیدے نے نا، خدا تعالی تے ایمان رکھنا، اس دے نبیاں پاکاں تے ایمان رکھنا، اس دی کتاب تے ایمان رکھنا۔ ہن کلام اللہ گتے دا نام ہے، ورکے دا نام ہے، سیاہی دا نام، گتے دے نال دے گتے بتیرے، ورکے نال دے ورکے بتیرے، سیاہی نال دی سیاہی بتیری۔ کلام اللہ تے اوے جڑا رب دا کلام ہے، اے تے سارے انہوں ظاہر کرن والے نقش نین نے، تے رب دے کلام نو محسوس کر سکنے ہیں۔ کلام تے او ہوندا ہے جنوں بندہ سن سکے۔ میں بولنا تسی سن رہے ہو، تسی کہیں دے ہو شاعری گل کردے پے نے، مولانا بول دے نے، آپاں سننے ہاں، آپاں آکھاں گے مولانا بول رہے نے، لہذا رب تعالی دا کلام اسی سن نہیں سکدے، تے اے دا مطلب ہے رب دے کلام نو بھی محسوس۔ نہ رب تعالی دی ذات نو اسی محسوس کر سکیے، نہ نبیاں دی نبوت نو محسوس کر سکیے، نہ رب دے کلام نو محسوس کر سکیے، نہ آخرت یوم محشر نہ اکھاں نال اساں ویکھیا لے، نہ او دے وچ جیے، نہ اساں ہاتھ لایا، نہ حالے او گرمی دی شدت محسوس ہوئی، حالے سانو محسوس اعضاء جڑے حصہ والے دے انہاں تے خبر نہیں دیتی کہ قیامت آ رہی ہے، آئے گی، کدوں آئے گی، آ گئی ہے یا نہیں آ گئی، یہ بھی محسوس ہون والی شے نہیں۔ جنت او بھی محسوس ہون والی شے نہیں۔ اور امتحان کیڑی گل دا ہے کہ ایک تیرے اعضاء تینوں خبر دیندے نے، اے انسان دے دل، تیری اکھ ویکھ کے تینوں خبر دے وے، ایک پاسوں رب تعالی جل شانہ اپنے حبیب کریم دی زبان دے وچوں تینوں خبر دے وے، ایک ہے تیرا کان، او دنیا دی نعمت دی تینوں خبر دے وے، ایک ہے اسے کان دے ذریعے رسول اکرم دا کلام تے رب تعالی دا کلام تیرے تک پہنچے، رب دی خبر آوے۔ ہن اے دنیا دی نعمت محسوس پیا کرنا ہے، آخرت دی نعمت محسوس نہیں کرتا پیا، لیکن رب تینوں خبر دیتی ہے، رسول تینوں خبر دیتی ہے کہ آخرت ہے، جنت ہے، رحمت ہے، ہمیشگی ہے، دوام ہے، مستقل زندگی ہے، لہذا اے خبروں دیتیاں نے رب رسول نے۔ ہون امتحان کیڑی گل دا ہے، کوئی آدھے کناں دے آکھے لگنا ہے یا رب دے آکھے لگنا ہے، آدھے زبان دے آکھے لگنا ہے یا رب دے آکھے لگنا ہے، کوئی اپنے اعضاء
جڑے حصہ والے نے انہاں دے آکھے لگ کے تے تو دنیا دیاں چیزاں دا طلبگار بننا یا رب تے او دے رسول دے آکھے لگ کے آخرت تے پروردگار دا قرب تے رسول اللہ دی ہمسائے کی تلاش کر قلندر اقبال فرماؤں ہے پیدا میرے ضمیر میں ایک مار کے کہن ہوا پیدا میرے ضمیر میں ایک مار ہوا عقل تمام ابو لہب عشق تمام مصطفیٰ عشق تمام مصطفیٰ عقل تمام ابو لہب سونے پروردگار حصہ دیتیاں نے محسوس کرنے آسے تاکہ تو محسوس کر کچھ نعمتاں ایسیاں نے جنہاں نو سن کے سیان سکتا ہے کچھ ایسیاں نے جنہاں نو سن کے سیان سکتا ہے کچھ ایسیاں جنہاں نو چکھ کے سیان سکتا ہے بس کر کے سیان سکتا ہے وہ ساریاں نعمتاں ایک پاسے لیکن پروردگار نے جڑیاں آخرت دیاں نعمتاں تیار فرمائیاں نے اونا دیاں خبراں پروردگار نے اپنے رسول دے ذریعے دیتیاں نے رب امتحان کیڑی شے وچ رکھیا اے وہ جھلا اپنے نیچر دی مننا ہے اپنی فطرت دی مننا ہے یا رحمت للعالمین رب دیاں خبراں دے والے رسول دی جڑیاں چیزاں دا طلبگار بننا ہے وہ جڑیاں چیزاں تینوں تیرے نفس بھی کھائیاں جڑیاں چیزاں تینوں تیری نیچر تے فطرت بھی کھائیاں کیا تو انہاں چیزاں دا طلبگار بننا ہے یا او چیزاں جڑیاں پروردگار جل شانہ نے آخرت وچ بنا رکھیاں نے اپنا قرب اپنے حبیب دی ہمسائے دی اس طرح دیاں دوسریاں اس تو چھوٹیاں نعمتاں او جڑیاں بنائیاں نے ہن حضرت انسان اسی امتحان جو دنیا دا طلبگار بڑے یا آخرت دا طلبگار بڑے دنیا نظر آ رہی ہے ویکھ رہے ہیں وچ جی رہے ہیں اے دا سکھ ماننے ہیں کھانا کھانے ہیں چسکا ہوندا ہے دوبارہ دل کردا ہے اسے نو تلاش کریے اسی طرح نال شہوانی نظام پروردگار بنایا ہے جمع ہووے او دے نال ایک الگ سرور تے پھر اس تو بعد دوبارہ طلب اسی طرح نال پانی ہے او پینا لذت سرور دیندے نے مشروبات پھر اس دی طلب پیدا ہو جاندی ہے کیوں کیونکہ دنیا وچ انہاں چیزاں نو چکھ کے انہاں چیزاں نو پا کے اساں ویکھ لیا ہے او دے سرور او دے ذائقے او دی لذت نو لہذا تاں کر کے ساڈا دل او طلبگار بن جاندا ہے انہاں چیزاں دا جڑیاں لذت تے سرور دنیا وچ دین والیاں نے لیکن پروردگار اسی گل دا امتحان رکھیا وے اگر تساں ساڈی دسی ہوئی آخرت والی جنت لینی ہے پھر اس دنیا دی زندگی نو ساڈی تابعداری وچ گزارو تے تانوں آخرت مل جائے گی ہن مسئلہ کی ہے او آخرت اکھاں نال نظر نہیں آوندی لیکن رب حکم فرمایا ہے رسول حکم فرمایا ہے دسیا ہے او کناں نال جنت نہیں سنیج دی
لیکن رب رسول دسیا او نک نال جنت دی خوشبو تے نہیں سنگی لیکن پروردگار تے او دے رسول نے دسیا ہے اساں اپنی زبان نال او جنت دیاں ذائقیاں تے لذتاں نو تے نہیں چکھیا اوتھوں دے شہوانی نظام نو تے نہیں پایا لیکن رب تے او دے رسول نے دسیا ہے ہن اسی گل دا امتحان ہے ایک او چسکا وے جڑا تو لے کھڑوتا ہے تے اسے دا ہی طلبگار ہے ایک پروردگار آخرت وچ بنایا ہے آخرت وچ بنایا ہے جدا رب دسیا ہے او دے رسول نے دسیا ہے لہذا سنگیا ہن گل اسے دے وچ امتحان پیا ہے جو اپنی لذت اپنی خواہش اپنا او چسکا جڑا دنیا تے ویکھ کھڑوتا ہے اے دا طلبگار بننا ہے یا رب العالمین تے او دے رسول نے دسے ہوئے شیر خلد ادھر ویکھو سنگیو گل نو ذرا سمجھنا ہون ساڈے ارگے جھلے انسان او نیچر دے مارے فطرت دے طبیعت دے مارے جیسے انہاں ویکھیا انہاں آکھیا اچھا اے جنسی خواہشات تے اے انہاں دی لذت ہن او اس لذت دے پیروکار بنے تے انہاں اے ویکھنا چھوڑ دیتا کہ اس تھان دی رب دی اجازت دیتی ہے تے اس تھان نو رب حرام کیتا ہے او نیچر دے مارے او فطرت تے خواہش دے مارے جنہ چسکا ایک وارا چکھ لیا انہاں آکھیا لے اے لذت کتھے پئی سی اے ملنی چاہیے او بھائی رب تعالیٰ نے منع فرمایا ہے اپنی لونڈی اور اپنی بیوی تو سوا کسی تھا تے تو خواہش پوری نہیں کر سکتا لیکن ہون او فطرت نیچر دا ماریا او مادیت دا ماریا او اپنے چسکے دا ماریا رب تعالیٰ دے حکمانو بھلا دیتا ہے تے دنیا دی لذت حاصل کرن دے در پہ ہو جاتا ہے جدی وجہ نال اے امتحان چو نکمہ نلائق فیل ہو جاتا ہے لیکن کوئی باب فرید ورگا کوئی خواجہ اجمیری ورگا کوئی داتا حجویری ورگا وہ آخدہ پروردگارا ایک ہی گل ہے اساں تیرے حکم دے پابند تے قیدیاں جو تو حکم دے دے اساں تیری جنت دے طلبگار بھی نہیں تیری ذات دے طلبگار بننے ہیں وہ جس دنیا نو ایڈا سونا بنایا ہے تے آخرت نو اس تو کئی گنا سونا بنایا ہے اساں اس دنیا کو جنت دے طلبگار نہیں اے بناون والا کے تعظیم ہے اسیوں دے طلبگار زندہ باد ہائے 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 اور ادھر ویکھنا میرے ساتھی ہو ذرا گل نو سمجھنا رب العالمین امتحان لیا ساڈے ارگے نکمے او دنیا دیاں لذتاں خواہشاں شہوتاں انہاں چیزاں دے وچ گم ہو گئے تے گم ہو کے برباد ہو گئے لیکن جڑے صوفیاء درویش رب دے نیک بندے اطاعت گزار انہاں دے درجے نے ایک او نے جڑے خدا رسول دی طلب رکھن والے نے لیکن چھوٹے درجے والے مومنین او بھی او نے چلو جنت دے لالچ پیچھے ہی کیتی پر تابعداری تے اس ذات دی لیکن صدقے جاواں ہن ادھر ویکھو بندیاں دے وچ دو قسماں ہو گئیاں ایک او جڑے رب تعالیٰ دے تابعدار رہے ایک ساڈے ارگے جڑے نا فرمان بن گئے تابعدار جنہ اپنی ساری زندگی خدا رسول دے حکم دی اطاعت وچ گزار دتی
در اصل جے رب تعالی عدل فرماوے نا عدل فرماوے تے صرف جنت دے مستحق ہوئی اگر عدل فرماوے بھئی ادھر دیکھو میں مثال دے کے گل سمجھوں گا آپا ایک نوکر رکھ لینے ہیں فلانے تینوں اینی نوکری دیاں گے اینی تنخواہ دیاں گے بدلے وچ تو میرا اے والا کام تو میرے ڈنگر چارنے نے تو میرے پانی لاؤنا ہے میری وائی جتی کرنی فلاں جویں آپاں لوگاں نوں ویکھنے آ لوکی رکھ دیندے نے تے کردے نے نوکریاں کردے کراوندے نے ہن او بندہ جنوں نوکری تے رکھیا ہے اے ہوئی بندہ اگر کم کرے مالک دا تقاضا دینے ستھرا کر کے مالک ہو جاوے خوش تے ہن او جڑی نوکری تے تنخواہ مقرر ہے او تے ملنی ہے مالک راضی ہوسی تے نوکر نوں آدے کول وادھو وی ہدیے تے تحفے ہن تابعداری کرن والا نوکری کرن والا شام نو یا مہینے بعد یا سال بعد اپنے اس مالک دے کولوں اس مزدوری دا اجر اجرت تے بدلہ معاوضہ جڑا لوے گا اے کیے عدل دا تقاضا اے کیے لیکن جڑا کچھ مالک ودھو دے وے اے کیے فضل ایک ہی مالک دی رحمت مالک دا رحم مالک اپنی مرضی نال جڑا وادو پہ دیندا ہے اسی طرح نال ہن دیہاڑی تے بندہ رکھیا ہے بندے نے دیہاڑی کم نہیں کیتا جو مقرر کیتا سی کم اس کم دے نیڑے نہیں لگیا شام ہو گئی تے شام نوں مالک نوں کہن دیا مینوں دیہاڑی تے دے نوکر رکھیا سی پورا مہینہ انہوں آکھیا سی پٹھے پائیں مال ڈنگر مہینے وچ کڑک ہو گیا اسی ویکھیا بھئی جتھے مال میرا کروڑاں دا سی اوتھے تے ہن لکھاں ہزاراں دا وی نہیں رہ گیا ہن ایمان نال دسنا تسی ایہو جے نوکر نوں جدے ذمہ لایا سی کم انہیں کیتا نہیں الٹا اجاڑی نقصان کیتی کھڑوتا ہے اے جے نوکر نوں تنخواہ دینی گوارا کر اے کیے عدل بھئی ٹھیک ہے جدوں وہ لائق ہی نہیں تو سننا دیتا جاوے اے ہے عدل لیکن تسی آکھو یار تو میرا تے نقصان کیتا ہی جو کیتا ہی پر تو مشکین ہے پیچھے بال تیرے ملیک دے بیٹھے ہو اللہ میرے کو لائے جا اے ہے رحم اور رب تعالی جل شانہ داتا حجویری باب فرید رنگے ان زاہدین عابدین تابدار حضرات نو دیوے جنت اے مالک دا عدل ہے تے جے ساڈے ارگے نکمے نلائق بد عمل بد کرداراں واسطے اپنی رحمت دا دروازہ کھلا رکھے توبہ دا دروازہ کھلا رکھے مہربانی تے عافیت دا دروازہ کھلا رکھے کہ کوئی نہیں تو جرم کر لے ظلم کر لے گناہ کر لے جو کر لیا ہی وہ حالے بھی تیرے کولے موقع ہے اپنے دل وچ جرماں تے شرمندہ ہو میری بارگاہ وچ آن کے معافی مانگ اگر توبہ کرے گا میں توبہ قبول فرما لانگا لہذا ہن ساڈے ارگے مجرماں دی جرماں تے توبہ نو قبول فرما کے جے مالک معافی دے کے پھر جنت ٹورے اے مالک تعالی دی رحمت او دا کرم تے او دا فضل اے ہن مالک تعالی دی رحمت او دا کرم تے او دا فضل ایمانداری نال دسنا جے پروردگار عالم جل شانہ دی بارگاہ وچوں پھر کوئی ساڈے ارگا ایسا نکما تے بدبخت ہوے جڑا او دی بارگاہ وچوں توبہ دا در کھلا ہوے رحمت دا در کھلا ہوے عافیت دا در کھلا ہوے تے نہ لوے تے مڑ بھورا نہ ہوے ہیں بدبخت نہ ہویا بد نصیب نہ ہویا کہ اس مالک تے ایڈا در کھول رکھیا سی ہائے ہائے مکاشفت القلوب دے وچ حجت الاسلام سیدنا امام غزالی رضی اللہ تعالی عنہ سرکار فرماؤندے نے
فرمایا موسیٰ کلیم علی نبینا علیہ الصلاۃ والتسلیم دا دور مبارک ایک گناہگار مجرم شخص ان جرم کئی قسم دے ہوندے نے ایک ہے رب العالمین دی نافرمانی کیتی لیکن بندیاں دا حق نہیں ماریا بندیاں نو تنگ نہیں کیتا بندیاں نو ذلیل نہیں کیتا ایک ہے رب دی وی نافرمانی تے حقوق العباد دا وی زیاد سلب کرنا نقصان کیتا جانا اور سنگیا بندہ میرے ارگا مجرم پاپی گناہگار او دے جرم اجمت دے لوکاں او دے جرماں نو ویکھیا لوکی تنگ پے گئے او دے جرماں وال ویکھ کے او تنگ پہ لوگ کی دعاواں کرن لگ پہ پروردگارا اس مجرم دے کولوں اس پاپی کولوں سانو اپنی رحمت دی بنا عطا فرما مالک و مولا ادے جرماں دی وجہ نال معاشرہ تنگ پہ گیا ہے ماحول دے انسان تنگ پہ گئے نے پروردگارا ادے تو سانو رحم فرما تے پناہ بخش کدرے ادے جرماں دی وجہ نال ساڈے تے عذاب نہ پہ جاوے جدوں پروردگار دی بارگاہ وچ بنی اسرائیل نے دعاواں کیتیاں پروردگار نے دعا نو قبول فرمایا ہے موسیٰ پاک والوحی نازل فرمائی فرمایا اے کلیم فلانے نام دا فلانے رہن والا فلانی تھان تے فلانے قبیلے وچ رہن والا بندہ یہ اس طرح دا مجرم تے گناہگار پاپی ہے ادھے جرمہ گناہاں دی وجہ تو لوکی ادھے تو تنگ پہ گئے نے مثال دینا جویں اپنے معاشرے وچ لوکی چوراں تو تنگ پہ جاندے لوکی ڈاکوؤں تو تنگ پہ جاندے لوکی زانیاں بدکاراں عزت دیاں لٹیریاں تو تنگ پہ جاندے لوکی جناب عالی قتل و غارت گری کرن والے ظالماں تو تنگ پہ جاندے وحشی پرندیاں تو تنگ پہ جاندے اور سنگیا انہیں جو جرم کیتے سن لوکی تنگ پہ گئے تنگ پہ کے انہاں دعا کیتی رب قبول فرمائی موسیٰ پاک نو فرمایا ہے فلانے قبیلے وچ رہن والا فلان شخص فلان شکل و صورت والا اے کلیم انہوں حکم فرماو نکلے شہر چو انہوں شہر چو ماہر کر چھوڑو اگر ایتھے ریاض پروردگار دا جلال غیظ و غضب سامنے نہ آ جاوے کدرے اُدھے اُتے عذاب نہ پہ جاوے لہذا ڈر دا مارا انسان جدو موسیٰ کلیم پاک نے خبر سنائی اور سیڑے موسیٰ پاک فرمایا نکل چل شہر جو ہونے نکل جا موسیٰ پاک نے حکم تے عمل کر دیا رب العالمین نے عذاب پین تو پہلے بندہ نکلے ہے شہر وچوں تے جا جناب علی ہے در تلاش کر دیا شہر تو تھوڑا دور ایک پنڈ کھڑا سی ایک دیہات ایک گاؤں موجود وہ دی نظر پئی کہن لگیا اچھا اتھے یار انسان وس نہیں ہون گے لہذا شہر والیاں سہولتاں نہ سی چلو دنیا وچ جین واسطے تے کوئی نہ کوئی شے مل جانی ہے توجہ ہے گلل توجہ پوری رکھنی ہے اور سنگیو پروردگار جل شانہ جدوں اس بندے نو کڈوایا چلدا ایک پنڈ دا ماحول ویکھے کہن لگیا چلو کوئی نہیں ایتھے زندگی گزارنے اوکھی یا سوکھی کچھ نہ کچھ تے باقی لوگ جویں جی رہے نے ایویں میں بھی زندگی گزار جاواں گا لہذا پنڈ وچ رہن لگ پیا پر تانوں پتہ ہے سیانے کہندے نے جو بھیڑیاں عادتاں دی جڑی لت لگ جاوے پھر او بندے دی جان جاندی ہے جاوے پر عادتاں نہیں جاندیاں لہذا او نہیں بھیڑیاں عادتاں تے بھیڑیاں کرتوتاں دی وجہ تو لوکی پھر تنگ پین لگ پے پنڈ والے گاؤں والے بھی تنگ پے گئے آخر تنگ پین دے نال انہاں پروردگار دی بارگاہ وچ جھولیاں چک لیاں دعاواں واسطے ہاتھ چک لے عرض کر دین مولا اس بندے کولوں سانو پناہ بخش کدرے اے جرماں دی وجہ نال ساڈے تے عذاب نہ پہ جاوے پروردگارا اے تیرا بندہ تے سانو تنگ کرن والا ہے سانو تکلیف دیون والا ہے سانو ایذا پہنچاون والا ہے تو ہی کریم کرم نوازی فرما سانو اے دے شر تے فتنے تو پناہ عطا فرما جسڑے انہاں دعا کی پروردگار دی بارگاہ وچ قبول ہو گئی موسیٰ پاک والوحی گئی فرمایا اے کلیم
جا اس بندے نو بستی وچوں بھی باہر کڈا دے بستی وچوں بھی باہر کڈ دے کیونکہ بستی والے بھی اودے جرماں تو تنگ پے گئے نے اودے ظلماں اودے گناہاں تو تنگ پے گئے نے لہذا اینو باہر کڈا دے وہ موسیٰ پاک تشریف لے گئے آپ سرکار فرماؤندے نے چلو نکلے تھا بدکار آدمی چلو ظالم آدمی چلو کمینے انسان انہاں لوکاں نو بھی تو تنگ کر لے اک تے آ گئے نے چل نکل ایتھے بھی رہن دے لائق نہیں تے صرف اس بستی تو منع نہیں کیتا ہن تو کسے بھی بستی آبادی جتھے بھی انسان بسدے ہون ایسی تھاں تے تو نہیں جانا کلا رہ دنیا وچ چل نکل جا جے رب دے رسول دے حکم دی خلاف ورزی کرے گا پھر پروردگار دا عذاب تینوں پہنچ جانے پھر اے گل نہ آکھی ہن بنی اسرائیل دا بندہ سی کہ بنی اسرائیل نے اکھاں دے نال فرعون تے اودی قوم دے اوتے عذاب نازل ہوندیاں نوں ویکھیا سی انہاں دے سامنے طرح طرح دے ون سونے عذاب رب جڑے قرآن وچ بھی بیان فرمائے نے انہاں عذاباں نوں اکھاں نال ویکھیا سی تاں کر کے او بندے عذاب تو ڈرن والے سن ہن ادھر سنگیا آخر او نکلیا آبادی وچوں کلا ہو گیا ہے پہاڑی علاقہ غاراں وچ راتاں گزاردا ہے دن نوں کوئی شے مل جاندی ہے جے جھی ملدی ہے گھاہ ملیا ہے بوٹ ملیا ہے کوئی درخت ملیا ہے پھل ملیا ہے پھل ملیا ہے جو کچھ کھاتا ہے پیتا تے کھا پی لیا یہ بھی پتہ نہیں جو کیڑی نفع دیون والی تے کیڑی نقصان دیون والی کتنی کھاواں تے فائدہ ہو سی کتنی کھاواں تے نقصان ہو سی لہذا اس وجہ نال ہن غذاواں خوراک جو ملیا نہ ملیا تے نہ ملیا بھکھاں فاقیاں نال آخر کار او جوان بیمار ہویا ہے غار دے اندر تنے تنہا کلا انسان تے اس حال بیمار ہویا ہے تے بیماری دا بھی اے حال بنیا ہے کول آلے دوالے نہ کوئی دیکھ بھال کرن والا نہ کوئی دوائی علاج معالجہ کرن والا نہ کوئی نکا موٹا چاں تے اگے پیچھے کرن والا جس نے انہوں یقین ہو گیا ہے جو اس مرض تو آرام کوئی نہیں ہن اس تو بعد تے موت نیڑے ہی ہے وے اس نے وہ جوان پروردگار دی بارگاہ دے متعلق سوچن لگیا وہ دے خیال آیا کہنے لگیا یار میرے نال گلاں کرن والا ہور تے ہے کوئی نہیں میری تنہائی نالے لیکن پروردگار تے ہر کسے دی شاہ رکھ دے بھی قریب ہے جدوں دنیا وچ کوئی میری سنن والا نہیں جدوں دنیا دی کوئی مخلوق میرے نال میری ہمسائیگی والی نہیں کوئی ایسی مخلوق جڑی میرے نال بھلا کرے خیر خائی کرے ایسی موجود نہیں نہ میرے رشتہ دار نہ میری برادری نہ تعلق واسطے والے نہ کوئی سجن نہ کوئی یار کوئی بھی نہیں اس حال چون ہور کی دے نال گلاں کراں چلو مولا سونے دے نال ہی گلاں کر لینا پروردگار دی بارگاہ وچ عرض کرن لگیا مولا سونیا اگر اج میرے کولے میری ماں ہوندی میرے درد نو ویکھ کے برداشت نہ کر سکدی میرے اس حال اتے آؤندی مینوں رو کے سینے نال لاؤندی پیار کردی دلاسے دیندی اگر اج میرا باپ موجود ہوندا مولا سونیا میرا باپ میرے درد نو برداشت نہ کر سکدا میری ہمت بڑھاوندا میرے واسطے کچھ نہ کچھ کوئی طبیب کوئی حکیم کوئی معالج لب کے لے آوندا میرے واسطے جتنا جتن کر سکدا سی انہیں کر لینا سی پروردگارا تو مینوں ماں تو بھی محروم چا فرمایا مینوں باپ تو بھی محروم جی دے پیو مولا سونے دی بارگاہ وچ عرض پیا کردا ہے عرض کردا ہے سونیا اگر اج میرے کولے میری بیوی ہوندی میری جدائی میری فرقت دے آنسو وچ بہاوندی اور روندی تے تڑپدی تے میرے واسطے دعاواں کردی اگر اج میرا کوئی بال بیٹا بیٹی ہوندے مولا سونیا بھاوے میں جیو جیا وی باپ ساں آخر انہاں جسے مینوں اس حال وچ ویکھنا سی جو ہمت لا سکدے لاونی سی
سی اور کچھ بھی نہ کر سکدے انہاں تیری بارگاہ وچ دعا کرنی سی پروردگارا جیو جیا بھی ہے آخر ساڈا والد ہے وے مولا سونیا اے اگرچہ مجرم ہے اگرچہ بدکار ہے اگرچہ نافرمان ہے لیکن پھر بھی ساڈا باپ ہے انہوں معاف کر دے مولا سونیا جدوں میرے کولے میری ماں کوئی نہیں میرا باپ کوئی نہیں کوئی بہن بھرا کوئی نہیں میرے کول میری بیوی میری اولاد بھی کوئی نہیں سونیا جدوں دنیا دی ہر نعمت تو محروم فرما چھوڑیا بھی تیری بارگاہ وچ گزارش کرنا وہ سونی ذات کریمہ جدوں دنیا دی ہر نعمت تو مینوں محروم فرمایا بس اتنی دعا کرنا وا مینوں آخرت وچ اپنی رحمت تو محروم نہ کرے گویا انج کہہ رہا ہوے میں بندہ آسی ہوں میں بندہ آسی ہوں خطا کار ہوں مولا مولا میں بندہ آسی ہوں میں بندہ آسی ہوں خطا مولا مولا لیکن تیری رحمت کا لیکن تیری رحمت کا طلبگار ہوں مولا مولا لیکن تیری چپ بیٹھے ہو جی میں تانوں لوڑ ہی نہ ہوے میں سگی آج اپنے جرم یاد آواں پھر اس بارگاہ وچ سارے ہی مل کے عرض کر لئیے سونا میں بندہ آسی ہوں میں بندہ آسی ہوں خطا کار ہوں مولا میں بندہ آسی ہوں خطا کار ہوں مولا مولا لیکن تیری رحمت کا لیکن تیری رحمت کا طلبگار ہوں مولا مولا لیکن تیری رحمت طلبگار مولا لیکن تیری رحمت کا طلبگار لفظ نہ ہوندے ہون تے عارف کھڑی والے لفظ پنجابی نہیں پڑھ کے ویکھ لیندا ہے بندہ مولا سونے دی بارگاہ وچ عرض کر لیندا ہے میں عبید کالا کپڑا سونا میں عبید کپڑا مینوں کس لے دھونا کون پرائے دھونے دھو دے مولا آخر تو ہی دھونا
تو ہی تھوڑا ادھر ویکھنا سنگیا سوڑیا ادھر ویکھ پروردگار جل شانو دی بارگاہ وچوں جسے اس نے دعا کی تھی مولا کریم جل شانو جنت دے فرشتے ملائکہ نو فرمایا ہے ایک فرشتے نو حکم ہویا ہے جا اے دے والد دی شکل جنت دی حور نو حکم ہویا ہے جائے دی والدہ دی شکل چدے کول فرشتہ تے حور جنت اور ٹرے تے آگئے ایدے کولے غار اندر آن انو پیار جویں باپ سینے نال لاؤں گئے جویں ماں کو دے درد تینوں دیئے اس طرح نال انہا محبت دا اظہار کیتا ہے حتیٰ کہ ایسے ہی حال اندر اس بندے دی جان پرواز کر گئی او دی روح نکل گئی بندہ فوت ہو گیا وے ہن او جنت دی حور جھولی وچ او دا سر لے کے بیٹھی ہے او جناب علی فرشتہ او دے واسطے اوویں ہی رو رہا جویں باپ دا جوان بیٹا ٹر جاوے تے او روندا ہے اسی ہی حال وچ بیٹھے نے ادھر پروردگار نے وحی نازل فرمایا ہے کلیم فلانا جڑا پہاڑ ہے او دی فلانی جڑی غار ہے او دے وچ ساڈا ایک ولی فوت ہو گیا ہے جا او دا جنازہ قبر تکفین تدفین کر موسیٰ پاک ٹر پہ رب دا حکم لے کے جدوں داخل ہوئے غار اندر نظر ماری تے شکل نظر آئی تے یاد آیا ایتے او ہوئی مجرم ہے جنوں اصل شہر چو کڈیا سی ایتے او ہوئی مجرم ہے جنوں پنڈ وچوں آن کے کڈھایا سی مولا سونے دی بارگاہ وچ عرض کردن پروردگار ایتے او ہوئی بندہ ہے جنوں شہروں چوں کڈن دا حکم دیتا ہے مولا سونے ایتے او ہوئی بندہ وے جنوں پنڈ وچوں کڈن دا بھی تو ہی حکم فرمایا آخر پروردگارا انہوں ہون ولی فرمایا تے اپنے ولی واسطے اپنے نبی نو بلایا آخر پہلے آلے عملہ دے وچ تے ہون والے عملہ وچ کیا فرق لگیا ہے سونے آج دے تے اتنا ناراض سے او دے تے دنیا دیا نعمتاں بند کر دیتیاں دنیا دیا نعمتاں بند کر دیتیاں ماں نعمت او دے تو محروم کر چھوڑے آئی باپ نعمت او دے تو محروم کر چھوڑے آئی بیوی نعمت او دے تو محروم کر چھوڑے آئی بال نعمت نے او دے تو محروم کر چھوڑے آئی زندگی دے اندر روزگار رزق معاش تے شہر تے علاقہ جات تے زمین نظر خیلیاں یہ ساریاں نعمتاں مولا چھوڑے آئی یہ ساریاں او دے واسطے نعمتاں سن انہوں نے اتھوں کڑوا کے اتھے ہر ایک نعمت تو محروم چا فرمایا پھر آخر ولی کیویں بن گیا وے جدوں اتنا مولا ناراض سے جدوں اتنا ناراض ہے انہوں دنیا وچ اپنی نعمتاں تو محروم کیتا ہی تے پھر راضی کیڑی گل تے ہوئے مولا سونا فرماؤندا ہے اے پاک کلیم جیسے لے بندہ میرا ہووے پھر دنیا دا کوئی سبب او دے کم آن والا بھی نہ ہووے جدوں کوئی انہوں دین تے قدرت رکھن والا نہیں جیسے لے کوئی او دی سنن والا نہیں جیسے لے کوئی او دے دکھ ونڈن والا نہیں جیسے لے کوئی او دے درد دور کرن والا نہیں
اسے لے جے میرے کولوں منگے جویں جگ دا مخلوق وچوں او کوئی امداد نہیں کر سکدا اگر میں اپنی بارگاہ وچوں خالی لوٹا دیندا میری ذات کریمی نو حیا آئے اے معافی منگن والے اے میتھوں توبہ کرن والے اے جگ تو مکھ موڑ کے صرف میری بارگاہ وچ جوڑن والے لہذا تا کر کے انہیں معافی منگی اساں معاف چکیتا ہے وہ جیڑا کل تک دشمن سی اج ولی تے سجن یار بنا او سنگیا ویخ اس مالک دی کرم نوازی نو تاں کر کے سید الانبیاء علیہ التحیت والثناء سرکار فرماؤندے نے فرمایا پاک پروردگار فرمایا ہے حدیث قدسی فرمایا ہے کہ میرے بندے دیاں دو حالتاں مینوں بڑیاں محبوب نے میرے بندے دیاں دو حالتاں پروردگارا کیڑیاں کیڑیاں حضور فرماؤندے نے مولا سونا فرماؤندا ہے ایک او حالت جیسے بندہ اپنے جسم دی سب تو اچھی تھانو اپنے تن دی سب تو اچھی تھانو میری بارگاہ دے وچ جھکا کے نیواں رکھ کے زمین تے او میری تسبیح بیان کر دے مینوں او دے اوتے بڑا پیار آوندا ہے کہ ویکھ میرا بندہ میرا نائب میرا خلیفہ اے کی پیا کردا ہے اپنی اچھی تھانوں وی نیواں کر کھڑوتا ہے تے میری شان دی اچھی دا بیان پیا کردا ہے اس ویلے پسند آوندا ہے تے دوسرا مینوں اس حالت پسند آوندا ہے جس ویلے او دعا واسطے ہاتھ چک کے میری بارگاہ وچوں منگدا ہے ہر شے دنیا دی تو میری یاد ہو کے او دیون والے دنیا وچ بھی رب تیرے بنائے نے لیکن بندہ دنیا وچ دیون والیاں وال منہ نہ کرے انہاں تو مکھ موڑ کے مولا سونے ال مکھ کر کے پروردگار دی بارگاہ وچوں بندہ منگے عرض کرے پروردگارا میں تیرے ہی در تو منگن واسطے آیا وہ بھی اس حال وچ آیا مینوں کوئی دین والا نہیں صرف تو ہی ہوئی ہے میں کسے کولوں منگ نہیں سکدا صرف تیرے کولوں ہی منگ سکدا وا پروردگارا میں تیری عطا دا محتاج فرمایا دوسری اے حالت بھی مینوں ایڈی محبوب تے پسند لگدی ہے او میرا بندہ میری بارگاہ وچ سر سجدے وچ رکھے ایڈا محبوب ہو جاندا ہے او دا محبوب ہونا او سانو ایڈا پسند آوندا ہے اساں اس دے واسطے فرماوندے ہیں اے میرے بندے جدوں تو سر نیواں کر کے میری عزت دا بیان کیتا ہی جا اساں تینوں دنیا آخرت وچ عزت دینے ہیں تے جڑا میرے کولوں طلب کرن والا بندا وے او دے واسطے ساڈا ارادہ قدرت دا بندا ہے کیا ارادہ بندا ہے مولا سونا فرماوندا ہے ساڈا اے ارادہ بندا ہے جڑا ساڈے کولوں منگن والا ہے ایدی ہر ایک ضرورت نو اساں اپنی قدرت دے نال پورا فرما دئیے حتیٰ کہ دنیا بھی اینو ہی دے دئیے آخرت بھی اینو ہی غالباً ایوئی گل قلندر اقبال بھی کردے بولیا کہ کی محمدی سے وفا تو نے تو ہم تیرے کیونکہ اقبال کئی بار
بندیاں دی طرفوں رب ال شکوے والیاں گلاں کردا ہے پھر کئی وار رب دی طرفوں بندیاں دے نال جواب شکوا دیاں گلاں کردا ہے لہذا پروردگار دی طرفوں ہی کلام اقبال کا کرتا ہے کہ محمد سے وفا طول تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لو قلم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لو قلم تیرے سنگیا بندہ منگن والا پروردگار تو بن جاوے بندہ او دی بارگاہ وچ سجدہ ریز ہوون والا بن جاوے رب دا محبوب بننا تے سوکھا ہے لیکن ہائے افسوس اسی رہ گئے انہاں ہی چیزاں نو کماؤن دے چکراں وچ جنوں ساڈے نک نے سنگیا کہ خوشبو لے لے ساڈی جیب نے چکھیا اس آکھیا چسکا بڑا آیا ہور لے لے اچھا اس تو زیادہ لے لے اچھا ہور لے لے اسی چکر وچ دنیا کماؤندے ہی رہ گئے دنیا دیاں نعمتاں دنیا دیاں دولتاں دنیا دے خزانے دنیا دا مال دنیا دا متاع او دنیا دی ہر ایک جمع کر دیا ہی ٹر گئے وہ سنگیا آج تے نکے جا جم دے بال نو یہی سبق پڑھایا جاتا ہے دیکھو جی بال یہ تیار کرنا ہے دنیا وچ کامیاب بناونا ہے لہذا الیاس تے جم دے 4 سالاں دے نو پھڑیا سکولے کیوں آکھے دنیا وچ کامیاب ہونا ہے وہ 4 سالاں کو سکھن لگیا ہے 20-25 سال دا جوان ہویا ہے حالے تکر سکھدا ہی پیا ہے کیا جو دنیا وچ کامیاب کیویں ہونا ہے وہ ظالمہ وہ رب تعالیٰ تے آخرت دی کامیابی دا چاہتا ہے لیکن تو کتنا بے وفا ہے اپنے واسطے دنیا ہی پسند کیتی کھڑا ہے رب دی آخرت نو کیوں بھلا چھوڑا بے خبر غافل اپنا ٹھکانہ یاد کر بے خبر غافل نبر اپنا ٹھکانہ یاد کر نال ماہی گزرے ویلا پرانا یاد کر نال سوہنے دے جو گزرے ویلا پرانا نال مدنی جو گزرے ویلا پرانا او سنگیا اے درویخنا رحمت للعالمین دو جہانہ دے تاجور رب العالمین دے محبوب سارے نبیاں دے سردار سارے نبیاں دے امام سارے نبیاں تے مہر لاؤن والے ختم نبوت دی او تاجور او تاجدار انبیاء سرور کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار ذرا اونا دے ویلے اونا دے وقت اونا دے دور نو بھی یاد کر پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار مسجد نبوی شریف دے وچ لیٹے نے آرام فرما رہے نے تے مسجد شریف دیا چٹائیاں آج تے اسی مسیحتاں کلین پال ہے کیوں آکھے سا بیڑے تے نرم نرم تھا ہوئے سردار دے گوڑیاں نو پیڑ ہوندی ہے سجدے جان لگیا تھلے موٹا جان آباد پاؤ حضرت صاحب دے
متھے نو بہتی تکلیف نہ ہوے زمین تے لگن لگیا او سنگیا پر سید الانبیاء علیہ تحیت و ثنا سرکار دی سنت او کیا ہوئے پاک نبی دی مسجد نبوی شریف چٹائی پائی ہوندی سی کیڑی شے نال بنی ہوئی اے جڑا اج میت دے تھلے کھجور دے پتیاں دا بنیا ہویا مصلا پاؤندے جے او اے سنت نبی دی میت دے تھلے مصلا پاؤنا نہیں بلکہ سنت نبی دی اے دے اوتے نماز پڑھنا سرور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی مسجد نبوی شریف دی چھت آپاں گاڈر پانے ہیں اج حضور دی چھت دے اتے کھجور دے جڑے لمبے تنے ہوندے سن او گاڈر دے طور تے پائے ہوئے سن آپاں تے ٹی آر پاؤنے ہیں لیکن حضور دی مسجد نبوی شریف اور مکانہ شریف دی چھت دے اتے کھجور دے او جڑے کامبڑے نہیں ہوندے او کامبڑے تے پتے ملا کے پا کے تے اتو مٹی نال لمبی ہوئی چھت سی مسجد نبوی شریف دی تے بیبیاں صحابہ پاکاں او انج پتیاں نو گڈ گڈ کے تے انج جوڑ کے تے انہاں دا مصلا تے چٹائیاں بناؤندیاں سن جیڑیاں مسجد نبوی شریف وچ پائیاں ہوئیاں سن تے اسی چٹائی دے اوتے حضور دے صحابہ کرام بھی نماز پڑھدے سن تے سید الانبیاء بھی نماز پڑھدے سن تے جدوں نمازی ود جانے تے او سڑے مٹی صاف مسجد نبوی والی او دے اوتے انج صحابہ نے نماز پڑھنی تے جدوں اے چٹائیاں بن کے نہیں سن آئیاں تے او سڑے پاک علی ورگے جیسے سون لگ دے سن تے مسجد نبوی وچ انج قمیض اتار کے گرمی وچ لیٹ دے سن جو پسینے دے نال مسجد نبوی دا جڑا مٹی سی او گارا بن کے علی پاک دے جسم نال لگ جاندی ہے تے اتوں پاک نبی اس حال وچ ویکھ کے فرماوندے قم یا ابی مراد نفس پیچھے ڈا خواہش پیچھے مرے اے سکھ تھوڑا ہے چھوٹی گڈی لبھی ہے بڑی لبنی چاہیے وہ سکھ بڑا ہے فلانی ایڈا مکان ملیا ایڈا سکھ کوئی نہیں کوٹھی ہونی چاہیے تھوڑی نے پہلا سکھ تھوڑا ہے بڑی نعمت ہونی چاہیے کیوں وہ سکھ بڑا ہے افسوس کہ ساڈے واسطے ساڈے پروردگار نے جنت دا ارادہ فرمایا لیکن اساں ایڈے نامراد نالائق نکمے بن گئے کہ اساں ہی اپنے واسطے اوتری دنیا او نیچر والے او فطرت تے طبیعت دے تقاضے والے او محسوسات دے اوتے نظر رکھن والے اساں صرف او دے طلبگار بنے جڑا سانو محسوس ہوندا سی جڑا نظر آوندا سی جڑا ہاتھ آوندا سی اساں دنیا ویکھی تے دنیا دے کتے تے طلبگار بن گئے ہائے افسوس آخرت کماون یار لیکن سید الانبیاء علیہ التحیت والثناء دا ویلا تے زمانہ ذرا یاد کر کے دے اوتے گل سناون لگے پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ والہ وسلم آپ مسجد نبوی شریف کی اس چٹائی تے آرام فرمانے آپ آرام فرمانے پاسا پر سے آئے ادھر عمر بن خطاب مسجد چاہے
نظر ماری حضور دی پشت مبارک تے حضور دی کنڈ مبارک تے او چٹائی دے پھڑیاں دی او نیویں اونچے پھڑے وچ وٹ وی آوندا تے اودیاں نکراں تے کونے وی بن جاندے نے نواں مصلا لیاؤ تے او وجدا ہے او سجنا ہن او پاک نبی دے جسم مبارک دے اوتے کھب گیا سی جنت دے مالک رسول دا جسم اطہر اس پاک نبی دا کیا جسم اطہر ہوئے گا جس پاک نبی دی لخت جگر دا نام بطول یعنی جنت دی کلی جنہ دی بیٹی جنت دی کلی ہوئے او پاک نبی دی خود کیا مقام تے شان ہوڑی او سگیا آپ سرکار دے جسم مبارک تے کھجور دے پتیاں دے بنی ہوئی اس چٹائی دے نشان بن گئے عمر بن خطاب نے جیسے وکھیا وے ہن آپ دے دل وچ دکھ آیا ہے کیڑی گل دا دکھ آیا ہے آپ دے دل وچ اس گل دا دکھ آیا ہے کہ ہائے پاک نبی سید الانبیاء سارے جہانہ دے سردار سارے انسانہ دے سردار نے لیکن مالی حالات تنگ دنیاوی نعمتاں تھوڑیاں اتنیاں تھوڑیاں کہ آپ دے جسم مبارک دے اتے نشان پہ گئے ہن عمر پاک جی میں قدو قامت والے سن ایویں ذرا اچھی بولن والے اچھی آواز والے سن جیسے لے رون لگے حضور دی حالت نو ویکھ کے تے انج روندیاں سسکیاں تے اہواں آ گئیاں انہاں نال شور تے آواز ہلکی ہلکی پیدا ہو گئی پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم آپ سرکار نے اکھاں مبارک کھولیاں فرمایا ساڈے عمر نو کیڑی شے نے روایا ہے عرض کردے نے سونیا یا رسول اللہ کیا آپا حق تے نہیں فرمایا آپا ہی حق تے آئے عرض کردے نے سونیا پھر میں کیسر روم نو ویکھیا ہے میں کسرا فارس نو ویکھیا وے میں انہاں دے تخت تے انہاں دے تاج تے انہاں دے محلات نو ویکھیا وے جڑے پیراں دے وچ ریشم دیاں نرم جُتیاں پا کے کپڑے نرم والیاں او پا کے ٹردے نے جڑے پیر رکھن تے پہلے انہاں دیاں جُتیاں دے تھلے قالین وچھا دتے جاون جڑے تخت تے بیٹھن تے انہاں واسطے نرم و نازک گدیاں لا دتیاں جاون جڑے اس طرح نال انہاں دے ادھر لونڈیاں تے ادھر غلام ہر وقت خدمت اختیار تے حاضر نے او سونیا جیسے کافر باطل ہے وے او جھوٹا ہے وے تسا اللہ دے رسول تے سچے ہے جے آپا حق تے ہے پھر دنیا دا سکھ کافر نو کیوں ساڈے واسطے ساڈے رسول واسطے کیوں نہیں پاک نبی سرور نے سبق دیتا وے فرمایا اے عمر بن خطاب پروردگار نے اے دنیا دا ہر سکھ صرف کافر واسطے بنایا ہے لیکن آخرت تے جنت دا ہر سکھ صرف مومن واسطے بنایا ہے دنیا دا سکھ دنیا دا ہر سکھ جویں باقی انساناں نو ملے گا جویں کافراں نو بھی ملے گا لیکن آخرت تے جنت دا سکھ صرف مسلماناں نو ملے گا او کافراں نو ملنا نہیں اے عمر بن خطاب پاک پروردگار جل شانہ نے سانو اے اختیار دیتا سی اگر میں چاہندا تے احد پہاڑ میرے نال سونے دا بن کے اڑدا رہ جاندا لیکن میں رب کولو اے دنیا نہیں منگی بلکہ آخرت دی منگی ہے کیونکہ دنیا کیویں بھی گزر جائے گی لیکن اصل زندگی تے آخرت والی ہے
جڑا اس زندگی وچ کامیاب ہوے گا اودی دنیا بھاویں بھکاریاں والی بھی گزر گئی اونوں کوئی دکھ نہیں ہونا لیکن دنیا وچ تختاں تے تاجاں والا بن کے زندگی گزار جاوے پر آخرت جہنم والی رب دے عذاباں والی پروردگار دیاں ناراضگیاں والی پروردگار جل شانہ دی طرف مسلط ہون والے عذاب دے فرشتیاں والی ملے گی دنیا دی زندگی دے سارے سکھ بھی کسے کم نہیں آنے پھر اسے لے پروردگار دے عذاب دی شدت نال او انج دنیا نو بھلا دے گا لیکن سگیا جدوں رب العالمین دی رحمت والے مقام جنت وچ جاواں گے حضور فرماؤندے نے اسے لے جنت والی رحمت دی تھاں او دنیا دے ہر دکھ تکلیف ہر غم نو بھلا دے گی سوچو نا یار اگر پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم صرف گزارے دیاں دنیا دیاں نعمتاں نہیں تے زیادہ یہ دس تو میں لا دولت دے دے گڈی دے دے مکان دے دے فلانی شے دے دے جے رحمت للعالمین رسول طلب کر دے تے کیا پروردگار نہیں سی دینا لیکن پاک نبی سرور نہ اپنے واسطے نہ اپنی امت دے کسی فرد واسطے دنیا منگی ہے حضور جدوں بھی منگی ہے آخرت منگی ہے اپنی امت واسطے اپنی آل واسطے اپنے سارے قریبیاں واسطے حضور نے جو جدوں بھی منگی ہے تے آخرت پھر اساں کیوں بھول گئے جم دے بال 4 سالاں دا ٹور چھڈیا کیوں جی دنیا وچ کامیاب ہونا ہے 25 سالاں دا ہو گیا ہے نوکری لوا دیتا ہے کندی جمہوری انگریزی نظام دی نوکری لوائی ہے جڑا سلسلہ در سلسلہ کافر دے غلام نے انہاں دی نو کیوں جی آکھ دنیا وچ کامیاب ہونا ہے ہن دنیا وچ کامیابی دا معیار کی ہے آکھ گڈی مل جاوے کوٹھی مل جاوے بڈھی مل جاوے پیسہ مل جاوے دولت مل جاوے بال بچے سکھی ہو جان فلانا ہو جاوے فلانا ہو جاوے یہ دنیا دی کامیابی ہے ظالمات جیسے مرسیں پھر آخر تے خلیفہ ہارون الرشید دا قصہ بیان کرنا وہاں جڑا مولا روم سرکار نے بیان فرمایا مولا روم سرکار فرماؤ ایک دیار حضرت بہلول دانا بیٹھے دریا دے کنارے تے ہارون الرشید تے اودی گھر والی محترم جا رہے نے سواری تے جسے کولوں دی گزرن لگے بہلول کہن لگے جن جنت دا مکان لینا ہووے آوے میرے کولوں خرید لوے میں ویچن دیاں زبیدہ خاتون کہن لگی اے ہارون ذرا سواری تے روکو فقیر کوئی گل پہ کردا ہے بی بی زبیدہ اتری کہن لگی جنت دے مکان دی لوڑ تے مینوں بھی ہے وے او خدا دیا فقیرہ مینوں مکان دے دے دس ایدی کیا قیمت ہے بہلول فرماؤن لگے صرف ایک سونے دا سکہ زبیدہ کہن لگی ہارون ایک سکہ تے دیو ہن ہارون ہے ادھی دنیا دا بادشاہ تے بھرے خزانے جدے کولے قیصر دے محل وچ دے قبضے وچ کسرا دے محل وچ دے قبضے وچ جڑا دنیا دا سپر پاور حکمران بن کے بیٹھا سونے دا سکہ پکڑایا
زبیدہ فقیر نو دتا وے حضرت بہلول دے ہتھے پکڑایا سرکار اے لو لے لیا سونے دا سکہ ہاتھ وچ چھڑی ایسی نشان ماریا ہے اور ریت دے بنے ہوئے گلی ریت وچ پیر رکھ کے جویں بال تھپ تھپ مکان بناؤندے نے انج دا بنیا ایک مکان او دے اوتے نشان ماریا وے فرمایا اے زبیدہ خاتون دا جنت دا مکان ہے ہارون ویکھن لگ پیا ویکھدا ہے پیا تے بہلول سونے دا سکہ ہاتھ وچ ہارون ویکھ رہا ہے زبیدہ جیسے لے ٹرن لگیاں نے او جڑا سکہ سونے دا ہاتھ وچ موجود ہے اونوں انج چلایا ہے وگدے دریا دے ڈونگے پانیاں وچ جا پیا وے ہارون ویکھیا ٹر پیا زبیدہ سواری سے بیٹھی نال تھوڑا دور گئے کہنے لگیا جھلی زبیدہ ایویں جنت پہ لبدی ہے جویں تو پہ لینی ہے اگوں ویکھ فقیر دا حال سونے دا سکہ بھی سٹ گوایا نہ او دے کم دا نہ کسے ہور غریب دے کم دا کسے عقل والے نو دیویاں تے کم از کم اس سونے دے سکے نال کئی دیاڑا گزار لیندا اپنا کھانا پینا اپنی ضرورت دنیا دی پوری کر لیندا لیکن جھلے فقیر نو دتا ہی مجذوب قلندر نو دتا ہی انہیں جناب چکیا دریا وچ سٹ چھوڑیا وے ویکھتے صحیح ایویں جنت لے کے لگی آوندی اے گل کیتی تے ٹر پے اگوں زبیدہ کہن لگی اے ہارون او تو تے دنیا دا سپر پاور او تو تے دنیا دے خزانیاں تے قبضہ کرن والا ہے تو تے ادھی دنیا دا بادشاہ ہے تینوں کنا ایک فرق پے جانا میں تے ہکو ہی سکہ لیا ہے تو تے دنیا دا بادشاہ ہے تے میں تیری ملکہ عالیہ تے ویکھ ایک سکے دا حساب پیا لینا قاضی محبوبہ بیوی ہو گئی ایک سکے دا حساب ایک سکے پیچھے میرے تے تانے تن پیا کرنا ہے جیسے اے علی گل کی زبیدہ نے ہارون چپ ہو گئے دوویں سفر کر دے پہنچ گئے اپنے گھر محل دے اندر رات پہ گئی سون دا ویلا آیا ہر کوئی سو گیا وے جڑے ویلے تہجد دا وقت ہویا ہے زبیدہ خاتون اٹھیاں اپنی نماز تہجد واسطے تے اتنی دیر ہارون اور رشید پڑھاں دا اٹھیا وے تے ادھر ادھر تلاش کرتا زبیدہ کھلے آیا کہنے لگیا او زبیدہ کدھر ہے ادھر آن میری گل سن زبیدہ حاضر ہو گئی فرمان لگیا جی ہارون کی ہویا ہارون اور رشید ہواواں اڑیاں رنگ چہرے دے بدلے نے پریشانی دے اثرات نظر آ رہے نے اسی طرح نال حواس باختہ ہو کے کہنے لگیا اے زبیدہ مینوں بھی علاج دس مینوں دس میں کی کروں کہنے لگی کی ہویا جی کیا معاملہ بڑھیا کہنے لگیا ہارون اور رشید ستا سا خواب دے وچ پروردگار دی جنت دی سیراش تے ٹریا وا مولا سونے اجازت دیتی جو جنت دے محل مکان ویکھ لے میں ویکھن واسطے داخل ہویا ٹردیاں ایک تھان تے مینوں تیرا محل نظر آیا ہے جدوں میں ویکھیا ہے ایڈا سونا لگیا ہے میرا دل کرتا ہے میں قریب جا کے ویکھاں جویں قریب گیا مزید سونا لگیا ہے میرا دل کیتا ہے میں ایدے وچ داخل ہو کے اندروں بھی ویکھاں او جدا باہر دروازہ ایڈا سونا وے او دا اندر کتنا سونا میں اندر داخل ہون لگیا ہوں اگوں فرشتے آ گئے انہاں آکھیا ہٹ تیرا نہیں میں انہاں نو آکھیا یار تے میری بیگم دا نام لکھیا زبیدہ
میری گھر والی دا مکان تے میرا مکان ہویا کہن لگے نا نا دنیا والا قانون ایتھے نہیں چلنا ایتھے دا وکھرا قانون پہلے جا اپنا جنت وچ مکان تلاش کر تینوں تیرا مکان مل جاوے پھر جنت بی بی بھی ملے گی پھر او دے مکان وچ بھی آون جاون ہوے گا لیکن اگر تیرا ہی مکان جنت وچ نہیں پھر او جنت بی بی بھی کسے جنتی دے نکاح وچ آوے گی کسے دوزخی نال نکاح نہیں ہو سکتا نہ بی بی نہ مکان کی گل پہ کرنا جا لب میں لبن تریا لب تھک کدھر مکان آخر ہٹیا پوچھیا او فرشتیو میری گھر والی نو کیڑی نیکی دے بدلے مکان لبیا تاکہ میں بھی اوجدی نیکی کراں تے کما لواں اگو جواب دیندے نے فرشتے آندے او دے باقی عملہ کرداراں دی وجہ تو نہیں او رب سونا الگ دے سی لیکن اے تا او مکان ہے جڑا بہلول دتا سی بادشاہ ایتی گل سنی جی تے جاگ آ گئی مینوں دس میں کی کراں او آکھن لگی تے جا بہلول کولوں لے روڑا پتہ تے تینوں لگ گیا جے مینوں بہلول والا لب گیا تے تینوں بھی لب پوچھی تر پیا اسی پاسے جتھے دین ویکھیا سی پر فقیر کتھوں لبے تینوں پتہ ہے ہن جتنی دیر تک طلب وددی نہیں اونی دیر تک شے وی لبدی یہ تے دنیا دا اصول ہے دنیا دی اوتری شے وی اساں طلب نہ کریے منگیے نہ تے او نہیں لبدی قیمتی شے نے تے کی سوکھا لب جانا ہے طلب نال گیا ہے لیکن وہ فقیر واپس آیا ہے فوجی بھیج ادھر بھیج ادھر بھیج فلانا بھیج لبو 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 چار چفیرے سارا دن گزر گیا ہے فقیر کتھوں آرام آوے تے کتھوں سکون آوے جنت دے محل ویکھتے آیا کھڑوتا ہے جدے کولے پوری دنیا دے بہترین محل موجود نے ہن او جسے جنت دا محل ویکھتے عاشق ہویا کھڑوتا ہے تو ذرا سوچ نہ بھئی جنت دے محل کیڑے عظیم ہوسن کہ او آدھے محلاں نو بھول گیا ہے جڑا خود ادھی دنیا دا بادشاہ ہے کتھوں سکون ہوندا ہے جڑا بندہ وی فلانے دس ساری رات لب لب بہلول نہیں لبیا دوسری دھیان آ گئی نہ ستا نہ کھادا نہ پیتا نہ آرام کیتا او آکھن سلطان محترم خلیفۃ المسلمین تھوڑا جہا کوئی کھا پیو آندا ہے چھڈ پرا پہلے جنت تلائن دے 1 2 4 5 دھیاڑے نہیں پورا ہفتہ گزر گیا ہے نہ دن ستا ہے نہ رات ستا ہے نہ دن آرام نہ رات آرام نہ دن سکون نہ رات سکون تے بے قراری تے اضطراب تے پریشانی اتنی ود گئی ہے جو فقیر کدھروں ہاتھ چڑھے تا مکان لما جے ہاتھ چڑھے آئے تے ویکھیا اس تے بیٹھا اوتھے ہی اسی تھا تے ہفتے بعد وہ خدا دا بندہ میں لب لب ہفتہ تینوں اسی ہی تھا لبدا نہیں سے ہفتے بعد آن لبیا خیروں بھی فرمایا کی گل ہے حضور جنت دا مکان لینا ہے تے نال سونے دے سکیاں دیاں بھریاں تھیلیاں لیان تے اگوں سائیں اے لو تے مکان تا دیو فرمایا پیشاں کر اس مکان دی قیمت لگدی حضور ہفتہ پہلے تے 1 روپیے دا سی ہون کہتی ہے کہ قیمت ہو گئی فرمایا تیرے کو نہیں بھری جاندی لائے جا پر یہ سونا دینا تھوڑا جا ادھر لڑکی حضور ہفتے وچ ایڈی مہنگائی نہیں یہ کوئی پاکستان ہے بھائی جیسے ہر شاید چکڑی ہے تو ایک واری 100 روپیہ مانگی 1000 روپیہ مانگی سائیں خیر ہوئے ایڈی ہکو ہفتے ویچ
فرمایا ہارون ان ڈٹھا سودا کریے تے قیمت ہور ہوندی ہے جدوں اکھاں نال ویکھ تے آویے تے قیمت ہور ہوندی ہے سودا وی تے ویکھ لو جڑی شے لینا ہے آکھے ذرا او وی تے ویکھ کے دی عظیم ہے تینو دنیا دے محل جس نے بھلا دتے نے تے رب دی جنت دے مستقل دائمی زندگی والی او نعمتاں تے او محلات جنہاں دا عاشق بن کے تو آئے اللہ مینوں کملا سمجھے جو میں مفت وچ ونڈی جاواں تیرے اگے جنہوں رب جنت دے مکان دیتے نے انہوں ایتا پتہ نہیں بھائی انہاں دی قیمت کی ہے سائیں حکم کرو دسو تا صحیح میں قیمت دینا بہ جا پتر تھلے بہ جا خیر ہے تھکتا نہیں پاؤ حضور دسو تا صحیح میں قیمت ادا کر سکتا فرمایا ہروں جا تو کتھے قیمت دے سکنا ہے تیرے کو دتی نہیں جانی سائیں دسو تا صحیح میں جو دی دنیا دا بادشاہ اس آکھا یا تا آکھڑ مری پئی ہے مینوں حضور تسی دسو میں قیمت ادا کراں فرمایا ہن تیری بادشاہی بھی پوری نہیں آوڑی حضور دسو تا صحیح فرمایا ایک تیری ساری بادشاہی لکھ کے مینوں دے دے تے دوسرا آدھی جان بھی نال لکھ کے مینوں دے دے پھر ملے گا نہیں تے بھج جا سر پھڑتے بہ گیا ہارون بھئی فقیر کتھے ایک سکہ تے کتھے پوری ادھی دنیا دی بادشاہی لین تے اترے چنگی بنی ہے ایک ہی ہو جیا فقیر ہے جنہوں دنیا دا شوق چڑھ گیا واپس آیا آن کے وزیر ساللہ دسو وزیروں کی کریے انہاں آکھیا سائیں وہ مجذوب ہے وہ دیاں گلاں تے انہوں آپ نو کوئی نہیں پتہ ہے جیاں گلاں کردا ہے تسی ایویں اودے پیچھے لگ کے تے آدھا وقت برباد کرن لے جے موج مستی کرو آدھی بادشاہی موجاں مانو اس آکھیا وہ نہ چبڑا نو چھڈو مولوی ساد لے اس ویلے تے آخر عالم بھی تے کوئی جناب کوئی امام ابو یوسف ہے کوئی امام محمد ایڈے دور دے عالم نے امام نے علماء نو بلاؤ علماء آ گئے دسو سائیں فقیر آخدا ہے بادشاہی میں ہن لکھ تے دے دیواں علماء فرمایا ہارون رب تعالی نے امت دیاں ذمہ داریاں تیرے سر پائیاں نے وچوں سر کڈھا نہیں سکدا یہ تیری جان نہیں چھٹدی مرن تے اس ویلے بادشاہی لین دا بھی شوق سی تے ہن اگاں دین دا شوق چڑھیا تیرے اوتے رب ذمہ داری تے بھار پایا تے خیال کر اللہ اکبر و کبیرہ علماء دا انا کیا نہیں ایویں نہیں تو دے سکدا کسے نو آدے جیندیاں جی یا تا چھڑ دے تے آپے امت نو رب سونا جنوں حکمران بنا دے وے امت تے یا پھر تو مرے گا تے بادشاہی چھٹے گی ایویں نہیں یہ کوئی جی شے نہیں ہے بھئی ہدیہ تحفہ نذرانہ عقیدہ فتوا لے کھڑو پشا کیا کریجے جی تھکا ہارا رات سر نو پیڑ پریشانی جیسے گھر آن بستر تے ڈھانی ہوندا ہے والا ظاہر ہے بندہ پریشانی بے قراری اضطراب وچ مڑ سون تے نہیں ڈھانی ہوندا ہاں ڈھٹھا ہے گھر والی محترمہ پوچھدی ہیں سناؤ کیا بنے انہیں آکھا کی بننا سی خدا دیے بندیے فقیر تے جوڑاں وچ پے گئے وہ گل ہی ہے جی کیتی سو میں مشورے کر تھک گیا ساریاں نال وہ آکھدے نے نا صحیح تو اونوں دے نہیں سکدا تے میں پریشان ہاں بھئی ہن جنت کیویں لواں تے بادشاہی اونوں دیواں کیویں جے اونوں دے دیواں اگوں ہے او مجذوب انہوں ایک سکہ تو پھڑایا ہے انہیں چلا دریا وچ ماریا ہے میں انہوں پوری امت دی بادشاہی حکمرانی چ دیواں ساری امت روڑی کھڑا ہوئے تو میں کیڑے پاسے جا سکتا میں تے اس گلوں پریشان ہاں
ہون جنتر بی بی رب تعالیٰ دنائی دیتی سی عقل دیتی سی سمجھ حقیقت دی دیتی سی او ولی دے ذریعے رب سونے نے ہدایت دیتی سی ہونا درویش بی بی کہن لگی ہارون مینوں یہ گل تے دسو بھئی اے ادھی دنیا دی بادشاہی تے پوری دنیا دی سپر پاوری اے تواڈے کول کنی دیر راسی فرمایا جنی دیر تک میں جیوندا بیٹھا کوئی مائی دا لال میرے کول کھومن والا کوئی تے بی بی محترمہ فرماون لگیاں ہارون اے دسو بھئی جیونا کنی دیر ہے بس یا خیال آیا موت دا نالی لو کنڈے کھڑے سر نیواں تے اجزن کے ساری رب دی بارگاہ دی نالی آمنی کہن لگے زبیدہ ہے تے ایک سادہ بھی پتہ کوئی نہیں کہیں دیاں تے ہارون ایویں دھوکے وچ کیوں پہ گیا جس بادشاہی دی قیمت تیرا ایک سا بھی نہیں سا نکلیا تو موڑ بادشاہی کون سنبھال تھی آکھے آپ پہ موڑ وارث ہے پہ کر سن کیوں پہ کر سن اس آکھیا تو موڑ تیری تا ہے نہیں ہے تیرے کو انی دیر جنی دیر زندگی دا ایک پل دا بھی بھروسہ کوئی نہیں تے بھولا اے دے پیچھے آخرت والا محل پہ گوان ہے جا سودا سستا ہی دیوس جان سادی محتاج تے بادشاہی جان دی محتاج لہذا کوئی بادشاہی تے تیری ہے نہیں کمی اصل آخرت والی جا اوتھے دا مکان لے لے چھڈ اوتھے ایک فٹ تھاں مل جاوے جنت دی وہی بتیری ہے ساری دنیا دے کے ہارون تینوں تے محل پہ لگ جا سودا سستا ہی کر گل سمجھ آ گئی کہ دنیا دی اوقات صرف جنی باخو سلطان بیان کر دیا فرماؤں دے اے دنیا رن ہے پلیتی رن ہے پلیتی میاں کیتی مل مل دھو دے دنیا کار سکھ نہ سو دے اوپر جمنا چھڑی اے دنیا باہو باہو جنا چھڑی بننے جا کھلو دے
سنگیا ہارون الرشید نو گل سمجھ آ گئی فوراً دوڑیا وے شاہی پوشاک اتاری خلیفیاں والی تے بادشاہاں والی اپنے گھوڑے تے اپنا مال متا تے دولت ہر شے پیچھے چھوڑی کاغذ لیا قلم اٹھائی لکھی تحریر اج تو بعد میری جتنی بادشاہی ہے میں ساری بہلول دے نال آئی اج تو بعد میری جان میں او دے اتے اختیار رکھن والا نہیں جویں لونڈی تے غلام اپنے مالک دا محتاج ہوندے نے اج تو بعد میری جان بھی او بہلول دی ملک اندر ہے اج تو بعد میں بھی بہلول میری بادشاہی بھی بہلول او چاہے جو قتل کرے چاہے رکھے وہ چاہے بادشاہی لوڑ چھوڑے او چاہے بچا کے رکھے او دی مرضی او دی ملک انہیں لکھی تحریر اتے لائی اپنی انگوٹھی دے نال مہر لائی مہر لا کے تے جناب تحریر لئی پیدل ٹریا ٹردا ٹردا ہارون الرشید آیا اگوں بیٹھا بہلول مجذوب دانا رضی اللہ تعالیٰ عنہ سرکار لجپال بیٹھے لے رب دے فقیر نو بیٹھے ویکھیا اپنی تلوار کڈی اج زمین وچ ٹنگی پیچھے ٹنگ کے تلوار اگے ٹریا وے نال ہاتھ بن لے ادب دے نال ہاتھ بن کے ٹردا ٹردا ہارون الرشید اپنا لکھیا ہویا او تحریر لے کے آیا کہن لگیا اے بہلول اے پکڑو تحریر اج تو میری بادشاہی تیری میری جان بھی جنت دا مکان دے دے جنت دے ایک مکان کو پوری دنیا دی سپر پاوری قربان کر کھڑوتا ہے ادھی دنیا دی بادشاہی قربان کر کھڑوتا ہے سگیا ہائے افسوس ساڈے تے اساں اوترے رہ گئے دنیا جوگے او دنیا کماؤ دنیا کماؤ دنیا کماؤ 60-65-70 سال دا ہویا کنجر ریٹائرڈ ہو کے ساری زندگی انگریز کافر دی نوکری کردیاں لگ گئی ہن گٹے گوڈیاں دے وچ جیسے ککھ نہ رہیا تے حالے بھی جدوں بھی بولے گا انگریز دے حق وچ جمہوریت دے حق وچ امریکہ دے حق وچ بے ایمان اسرائیل دے حق وچ جدوں بھی بھونکے گا کافر دے حق وچ بھونکے گا محمد کریم دے دین دی دشمنی لکھ لعنت اے جھی زندگی تے اس زندگی نو کما کے اساں کی لینا ہے اے کامیابی نہیں اے میری لعنت ناکامی ہے رب العالمین دے عذاب جہنم نو دعوت دینے والی گل ہے او سگیا جے کامیابی لینی ہے انگریز تو نہ پوچھ کہ کامیابی کیڑی شے وچ ہر مخلوق دے خالق تو پوچھ کامیابی میری کیڑی شے وچ رب دس قد افلح المؤمنون کامیابی ایمان والے واسطے الذین هم فی صلاتهم خاشعون نماز خشوع کرن والے واسطے کامیابی الذین هم للزکات فاعلون زکات دین والے واسطے کامیابی والذین هم لفروجهم حافظون شرمگاہاں دی حفاظت کرن والے واسطے کامیابی کنجری بن کے نچن وچ کامیابی نہیں عزتاں لٹا کے برگر کھاون وچ کامیابی نہیں بدکاریاں کر کے رب دیاں نافرمانیاں کر کے حرام خوریاں سود خوریاں تے چوریاں ڈاکیاں نال لٹ مار کے دنیا دا مال متا جے چاراں نے کما وی لوے گا اے دا نام کامیابی نہیں او جس ویلے وی
جیسے بھی پھڑیا جائے گا کدے کنجے وانگ جیل چ کدے شیطان خاں وانگ جیل چ کدے اگلے تے پچھلے وانگ وہ جھلا اے دنیا کھتی ہے جتھے جاندی ہے آپ تے نے فنا ہونا ہی ہوندا ہے جدے کولے جاندی ہے اونوں ہی برباد کر دیندی ہے اینو صرف سام سکدا ہے تے او سام سکدا ہے جنوں پروردگار توفیق عطا فرماوندا ہے ورنہ اے دنیا نہیں سامبھی جاندی او سنگیا جے سامبے تے اللہ دا نبی سلیمان سامبے جے سامبے تے حضرت ذوالقرنین سامبے جنوں رب توفیق دے وہی سام سکدا ہے لیکن اونے بھی اپنے واسطے نہیں بچائی جدوں سلیمان دا جنازہ چلے سلیمان دی تدفین ہوئی ہے نہ اونا کولے مال ملک دنیا دولت سی جیسے ذوالقرنین دی تدفین ہوئی نہ او دے کولے مال ملک تے دنیا دولت دنیا ایتھے ہی چھڑ کے ٹر گئے وہ سنگیا کافر کولوں نہ پوچھ کے تیری کامیابی کیڑی شے وچ او تے دشمن اونے تے دھوکا ہی دینا جویں شیطان دشمن اے دھوکا دیندا ہے کافر یہودی عیسائی تے دشمن اونا تے دھوکا ہی دینا اونا کہنا اے ویکھ ساڈے کولے ایٹم بم اے جہاز اے موبائل اے فلانی شے ایدا نام ہی کامیابی و ظالما اگر کامیاب کافر ہوندا رب دی جنت دا مالک بھی کافر بن جاندا نا نا کامیابی دنیا وچ نہیں وہ دنیا دی کامیابی تے عارضی ہے جے ہارون ورگے نو سمجھ آ گئی میں مریا تے میری بادشاہی ختم تے بادشاہی ادھی دنیا تے کلا بادشاہ اے تیرا دو گٹھاں دا پاکستان او دی بادشاہی دی ایک گٹھ برابر بھی نہیں او دی بادشاہی دے 100ویں حصے برابر بھی نہیں یہ دی بادشاہی تے مان کیتی پیا بلکہ نہ بادشاہاں چیلا چمچا تے نوکر گولا گپاڑا لگن واسطے اتنیاں محنتاں 5 سال تک ڈگریاں لین دے چکراں وچ کیوں آکھے کامیاب ہوواں وہ جھلا تیرا معیار بدل گیا ہے کامیابیاں دا او تو اگے رب کولوں پوچھدا سے ہن رب دیاں دشمناں کولوں پوچھنا ہے او دشمن دا ٹھکانہ جہنم ہے او تینوں نالے ہی لے کے جاوے گا پروردگار جنتیاں نو دیدار کراوے گا جنت ہے او دے کامیاباں دا ٹھکانہ جنت ہے او سنگیا اونے بادشاہی سلیمان پاک نو دیکھ دسیا ہے 1.25 لاکھ نبیاں وچوں ایک نو بادشاہی دتی باقیاں نو نہیں دتی کیوں رب دسیا ہے اگر میں چاہندا تے اپنے ساریاں نو بادشاہ بنا دیندا لیکن دنیا حقیقی نہیں اے تے عارضی ہے اے تے فانی ہے اینے تے مٹی جانا ہے میں اپنے یاراں نو عارضی بادشاہیاں نہیں دیندا عارضی کامیابیاں نہیں دیندا میں اپنے آنو حقیقی کامیابی کیا ہے آخرت دی طلب کرنا رحمت تے جنت دی طلب کرنا لیکن افسوس وہ ادھر ویکھ سنگیا جدوں بہلول نے کاغذ پڑھیا تے خدا دا فقیر دانا لوکی انہوں مجذوب تے جھلا آخدے سن لیکن مولا روح فرماؤندے نے دانا عقل مند اصل عقل مند یہ فقیر پوری دنیا دی بادشاہی دی تحریر لکھی ہوئی وہ بھی بادشاہ دی مہر نال او دریا
ہارون سر پھاڑتے بہ گیا اس آکھیا سائیں دوبارہ لکھتے دے دینا ایک کچیاں سیائیاں نے چم دے کاغذ نے انہاں تے لکھا ہویا ہے او یا پانی لگیا اسی مٹ گئی اسی سائیں میں دوبارہ لکھتے دے دینا فرمایا کوئی لوڑ نہیں حضور تے اتنی دیر رولا کیڑی گل سی فرمایا جھلیا او میں جنت تینوں کتھوں دینی ہے میں تے تینوں راہ پہ لاؤنا رب دے قرآن دی ایک آیت سکھائی پروردگار فرماؤں ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ بے شک اللہ نے خرید فرما لیا نے مومنہ دے مال تے انہاں دیاں جاناں جنت دے بدلے اے دنیا دا مال دنیا دی زندگی رب دے نا چلا تے کامیابی لے لیکن جے آکھیں بھئی اتھے میں چوڑا تے میں مرضی تے میں فلان تے اتھے بھی چسکے تے مسکے تے فلان یہ ساری کمیونگی عیاشی بدماشی کیتی جاما موج مستی کیتی جاما کوئی پچھڑ دسن والا بھی نہ ہوئے تے آخرت وچ بھی میں جنت ہاں ہاں صدقے ایک کی تھا دے چسکے لبشے یا دنیا آلے یا آخرت رب اتھو آلے کو حرام تے نہیں کیتا وہ اتھو دی ضرورت تے رب موڑ بھی پوری کیتی ہے کھانے دی ضرورت پینے دی ضرورت پیٹ دی ضرورت شہوت دی ضرورت ہر شے نو پروردگار اپنے دین شریعت دے نال جائز قرار دے کے چیزاں نو مولا سونے نے تیری ہر ضرورت نو پورا فرمایا ہے جے بندہ کتے وانگ لالچی نہ ہوئے لٹ کتے وانگ لٹ کتے وانگ نسلی کتا لالچی نہیں نسلی کتا او لالچی لٹ کتا او لالچی ہو جائے جے او کتے آڑا ہیرس نہ ہوندی اگر درندیاں والی چیر پھاڑ نہ ہوندی ڈنگراں والی ایک دوسرے کو کھو مروڑ نہ ہوندی ظالم رب تیریاں ضرورتاں تے ساریاں پوریاں کیتیاں لذتاں دنیا دیاں بھی تینوں چکھا دیتیاں تے آخرت بھی رب العالمین دیندا ہے لیکن تابعداری تے کر آنکھیں تے لگ یہ تے کوئی طریقہ نہیں کہ سال بعد رمضان آیا تو کوئی تھوڑا مسیح دا منہ دیکھ لیا تے پورا سال انگریز دی غلامی زندہ باد نظام چلے کافر دا تعلیم چلے کافر دی تہذیب چلے کافر دی طریقہ چلے کافر ہر شے کافر دی مرضی دے مطابق آدھے بالا نو پینٹا پوا شرٹا پوا ٹائیاں پوا ہر شے لوا کے تے خوشباش ہو کے تے بندہ جناب کھڑوتا ہے کدھر چل رہا ہے جی کامیابی لین اچھا یہ دنیا دی کامیابی تلاب گئی ہون اگو مولوی کھڑوتا انہیں جو پیو دی جنت ہو گوشو انہیں بھی آنتے آکا اچھا ٹھیک ہے میرے حالات صحیح ہے جنت لکھ کے لے وہ ظالمہ الٹا تو اس قوم نے دھوکے چ پایا انہوں حقیقت دس جے جنت آستے ہارون آدھی ساری شے قربان کیتی کھڑوتا ہے تیرے ڈوڈے چھڑ دیں وہ جے خدا دے فقیر اور رب دی تابعداری زندگی گزار دے لے تو بندہ نہیں ہے انسان نہیں ہے تیرے کو طاقت نہیں ہے سونے رب تعالیٰ دی اطاعت والی زندگی ہی در اصل کامیابی والی زندگی ہے ہون سانو دھوکا کی لگے ہے اے نفس بے ایمان مروائی کھڑوتا ہے یہ آندہ ہے آئے خوشبو پہ ہوندی تے اے چسکا پہ ہوندہ تے اے دنیا دی لذت تے اے محسوس پہ ہوندی ہے اینو تا لب کھا آخرت آڑی اے جہان مٹھا تے اگلا کہہ اے نیچر تے فطرت تے مادیت سانو مروائی کھڑی تے کافر اسے دے ذریعے نال حملہ آورے واقع ہے انہوں آخرت دی کامیابی دا راز نہ دسو
جے اینو دنیا تے رب غالب ہے دروے صدقے جاواں جسے او آخرت دی کامیابی واسطے پاک نبی دے صحابہ نکلے نے انہاں رب دے دین نو پوری دنیا تے پھیلایا ہے تے رب سونے بھی انہاں نو پوری دنیا دی حکومت انہاں دے قدماں وچ سٹ کے دکھایا جویں اساں تابعداری چھڈی خدا ہی ملا نہ وصال صنم ادھر کے رہے رب دنیا دی کامیابی بھی دیندا ہے آخرت دی کامیابی دیندا ہے کیسے جدو بندہ رب دا ہو جائے کافر تے شیطان سانو دھوکا اس گل دا دتا ہے او میرے سونے مسلمان بھراو سانو تواڈے نال کالا غصہ تے کالا جھگڑا تے کالی ناراضگی بلیو ساڈا تے دل یہ آکھدا ہے کہ اساں دے یاراں نو آکھیے کہ یارو دین ساڈی اصل کامیابی دی منزل ہے اصل کامیابی دا راہ ہے دین تے کامیابی والی منزل جڑے مقام تے پروردگار دی زیارت ہووے رسول اللہ دی گوانڈ ملے جنہ دے دلاں وچ اج رسول اکرم دی محبت تے جذبہ تے ولولہ اٹھدا ہے او اے آخدن کاش کہ اساں جیویے رسول دے قدماں وچ مریے رسول دے قدماں دے وچ تے جھلیا ایتھے تے جیون بھی ہے تے مرن بھی ہے لیکن جنت وچ جیون تا ہے پر مرن تے حضور دے قدم حضور دی بارگاہ تے حضور دی سنگت تے حضور دا گوانڈ تے حضور دی زیارت سب کچھ جتھے ملنا ہے تے سب تو وڈی نعمت پروردگار جل شانہ دی زیارت جدوں عطا ہونی ہے وہ مقام جنت اصل کامیابی ہے اپنے مالک نو پا لینا لیکن اسی دھوکا کھا گئے اسی بھول گئے کہ ہائے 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 سانو نفس مرا دتا جڑیاں ساڈیاں حصہ سن انہاں جو کچھ چکھیا محسوس کیتا انہاں اون دے وچ گم چکیتا تے دل ایسا اترا بنیا نا مراد ہدایت تو خالی سی نا تا کر کے گم ہو گیا انہاں دنیا دیاں چیزاں دی تلاش وچ سنگیا اے ناکامی ہے بربادی ہے دنیا اور آخرت دی بربادی ہے دین تو ہٹنا لیکن دین ہی معیار ہے دنیا میں کامیابی اور آخرت میں کامیابی کا حق تعالی جل شانہ اپنے پاک حبیب دا صدقہ تہاڈے میرے تے رحمت فرماوے جرماں نو معاف فرماوے ہدایت و مغفرت عطا فرماوے آمین بجاہ النبی الامین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین